اوے دور میار والا بندہ علی نو مان ہی نہیں سکدا یار. میں جملہ دین لگا کوئی ناراض ہوندا تے پیا ہوے لیکن احمد رضا نے جڑا عقیدہ دیتا ہے او بیان کرن لگا. کون علی مصطفیٰ دا ویر علی اوے حلال زادیاں دا پیر علی. اور بولے گا علی تے ذکر تے ہو جی دی دادی بھی سننی ہوئی تے نانی بھی سننی ہوئی. کیونکہ علی کون ہے میں دسنا چاہنا. سنیا جے کون علی؟ حیدر کرار. نہیں یہ نہیں سنیا لا تیل مارو. حیدر کرار شیر خدا اسد اللہ اوے تاجدار حلباب داماد مصطفیٰ. نہیں مزہ نہیں آیا. صحابہ دا مشیر علی. سنیا جے جملہ دے لگا صحابہ دا مشیر علی مصطفیٰ دا پیر علی تے سنیاں دا پیر علی ہے.